ہجر اسود نو کسی سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے کہ تینوں ہر کوئی چمن والا ہے۔ تے ہجر اسود نے مڑ کے جواب دیتا، سب کو آلائے اے مینو ساری اے دنیا تا چم دے کہ مینو چم گیا کملی والائے۔ انہوں کدی نہیں کوئی اجاڑ سکتا جنہوں میرے حضور آباد کر دے، پلے انہاں دے صدا نے آقا یقین جڑے فریاد کر دے، تے قسم ربے دی ہر تکلیف اندے، بخش جان گے حشر نو یو ناصر، سونے آقا دا جڑے میلاد کر دے، بخش جان گے حشر نو یو ناصر، سونے آقا دا جڑے میلاد کر دے، تے منکر جڑا نبی دی نات دائیں ایو دی ربوں تقدیر سڑی ہوئی ہے، سن کے تے موئج سج جاندہ جویں شہد دی مکھی انہوں لڑی ہوئی ہے، اے نات سن کے تے موئج سج جاندہ جویں شہد دی مکھی انہوں لڑی ہوئی ہے، تے جڑے آقا دیاں اے محفلاں کرے چڑی ہوئی ہے، او دے کولوں فرشتیاں کی پوچھنا جدی بان سرکار نے پھڑی ہوئی ہے، او دے کولوں فرشتیاں کی پوچھنا جدی بان سرکار نے پھڑی ہوئی ہے۔